فرمائش پر آپ سامنے پیش کروں گا. درود شریف پڑھیں. اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. ساری دنیا کو آلہ ایک رب دے بعد کملی والا ہو ساڈا ہے ایمان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. نبیاں دا امام لکھا ناتا صبح شام لکھا. نبیاں دا امام لوگو نبیاں دا امام لکھا ناتا صبح شام لکھا. ایک قلم بھی جھوم میں دے جدو سیدہ نام لکھا. ایک قلم بھی جھوم میں دے جدو سیدہ نام لکھا. او ہے آمنہ دا جن او ہے آمنہ دا جن وارا سے تو تن من کر جد قربان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. سبحان اللہ. جیڑے پاسے اما جاوے بدل تو چھا کرے. گرمی دا مہینہ تونی گھبرانی پرے پرے. اے بڑی کر دے ہم سلام ایہو دے دے ہم پیغام. سبحان. اے پہاڑ کر دے ہم سلام ایہو دے دے ہم پیغام. آکی آمن والا مہمان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. سبحان. اے جمعہ ہوئے مدنی دا تے سوجل جہان تیا. جمعہ ہوئے مدنی دا تے سوجل جہان تیا. دیوے تو بغیر اتھا روشن مکان تیا. سبحان اللہ. اے جدو مندری وچی نگ چڑھیا. اے جدو مندری وچی نگ چڑھیا. اے سارا جگ روشن ہویا جدو آمنہ دا چن چڑھیا. سبحان. اجر پیٹ بچھا سونا امی جنت دیا سیرا کرے. اجر پیٹ بچھا سونا امی جنت دیا سیرا کرے. اے کوئی دا پانی اونچا تھی وے بوکے تو بغیر بھرے. اے کوئی دا پانی اونچا تھی وے بوکے تو بغیر بھرے. آمنہ توڑے دی خوشبوڑی پوچھی ہے آسورے ہبو آکے بچے دا فیضان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. سبحان. اے جمعہ ہوئے مدنی دا تے سوجل جہان تھیا. دیوے تو بغیر اتھا روشن مکان تھیا. دنیا نور نور ہوئی جگ سارا حیران تھیا. بت کعبے وچ گھٹے سارے مشرک نسے. سن کے توحید دا بیان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. اور بہت ہی خوبصورت سے آپ کو شیئر کروں گا. ڈھیر دایا آیا پر مدنی کو چھوڑ گیا. کیوں؟ ڈھیر دایا آیا پر مدنی کو چھوڑ گیا. ہو پیسہ جا پجاری ہن بے پاسے او دوڑ گیا. پیسہ جا پجاری ہن بے پاسے او دوڑ گیا. واہ حلیمہ دا نصیب چایا رب دا حبیب. واہ حلیمہ دا نصیب چایا رب دا حبیب. پورا تھی گے ارمان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. اور اج وچ بیلھایا سے کوڑا چی نے اٹھ دی. اگو جو بیلھایا سے کوڑا چی نے دی اڈ دی. سبحان. اج وچ بیلھایا سے کوڑا چی نے اٹھ دی. اگو جو بیلھایا سے کوڑا چی نے دی اڈ دی. ایک ڈوڑی سنجیرے دی پے حیاتی نو گلے دی. ہوڈا چی کر گی پہچان. سونے عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن.
جو دائیں تھی وہ بڑی ناز کر رہی تھی کہ اماں حلیمہ آج نہیں تو کل پہنچے گی. کیوں؟ وہ اس لیے ناز کر رہی تھی کہ اماں حلیمہ کی جو اٹھنی تھی بہت کمزور تھی. تو جب انہوں نے دیکھا تو کیا منظر دیکھا. واہ واہ سبحان اللہ کی بات ہے. بڑی تیز رفتار داچی ساری کٹی دی. بڑی تیز رفتار داچی ساری کٹی دی. ہو جنہاں نے نچایا انہاں اتے دھوڑ سٹ دی. ہو جنہاں نے نچایا انہاں اتے دھوڑ سٹ دی. او آد داچی کتوں منگ وئی او تا کمزور ہے. اے تیز کتوں منگ وئی او تا لوری لنگڑی ہے. اے لئی مقابلہ جو لئی ساکو سمجھ نہیں آئی. اے اوہا نظر جو بھاوئی داچی پہلے والی ہے. ابو بیٹا ہر سلطان سونے. سبحان اللہ سبحان اللہ. اماں حلیمہ کیا فرماتی ہیں کہ یہ ڈاچی وہی ہے، سواری وہی ہے. آج سوار بدل گئی. آج سوار دو جہان کا سردار ہے. جن آپ چھوڑ یتیم سمجھ کے آپ نے چھوڑ دیا تھا وہی سردار آگے بیٹھا ہوا ہے. توجہ کیجیے دوبارہ شعر پڑھوں گا. بڑی تیز رفتار داچی ساری کٹ دی. ہو جنہاں نے نچایا انہاں اتے دھوڑ سٹ دی. او آدھے ناچی کتوں منگ وئی او تا کمزور ہے. اے تیز کتوں منگ وئی او تا لولی لنگڑی ہے. لئی مقابلہ جو لئی ساکو سمجھ نہیں آئی. اوہا نظر جو بھوئی اوہا نظر جو بھوئی داچی پہلے والی ہے. ابو بیٹا سلطان سونے. سبحان عربی کی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. اور آیا مدنی بیڑے وچ آ گیا باہر آئے. آیا مدنی بیڑے وچ آ گیا باہر آئے. حلیمہ دیو گھر وچ ہورا دے قطر آئے. سبحان اللہ. اسے آخر جار لے ایتھی کے بھاگ سوالے. رب سی کیتا احسان سونے. عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. اور بی بی شیما دیر لے جدو بکریاں چرے دے ہم. بی بی شیما دیر لے جدو بکریاں چرے دے ہم. اے بکریاں دے اجڑ سے دے منہ دو تکے دے ہم. اے بکریاں اصولوں نہ چرن چھڑا دیدار کرن. اے بکری دیتا پریشان سونے. عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھ دے قرآن. بکری نے کھایا پیا کچھ بھی نہیں. اور جب شام کو آئے اتنا دودھ تھا کہ اماں حلیمہ کے گھر کے جتنے برتن تھے سارے فل ہو گئے. پھر بھی دودھ ختم نہیں ہوا. واہ کیا شام کو تو آون کھیر برتن وچ ماوینا. شام کو تو آون کھیر برتن وچ ماوینا. اتنی ودھارا کیوں ہے سمجھ کوئی کو آوینا. اتنی ودھارا کیوں ہے سمجھ کوئی کو آوینا. ایڈا مشکل سوال سارا ہے مدنی دا کمال. تم پہ تھی دو حیران سونے. عربی دی شان کی رب نے بیان دیکھو پڑھے دے قرآن. اور آخر شاہ وہی میرے درد کی دل کی آواز کیونکہ یہ ہمارے دوست سے ملک مشہور قاسمی کا کلام ہے. ایک قاسمی دیوانہ سے جانا